بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھائی آہندے نیں، بھائی یہ ہمارا گندا سسٹم نہ ختم ہونے والا ہے، اس کا صرف یہی حل ہے، پاکستان سے بھاگ جانا چاہیے، جو یہاں سے نکل گیا کامیاب ہو گیا۔ پہلی گل نال تہاڈی بھائی میں سہمت نہیں کہ تسی آہندے ہو نہ ختم ہونے والا ہے۔ ختم ہوئے گا اور انشاءاللہ اسی ہی ختم کرنا ہے۔ اور اسی بولاں گے تے انشاءاللہ ختم ہوئے گا۔ زیادہ توں زیادہ لوک اس نظام دے خلاف بولن گے۔ ایہہ جیہڑا لارڈ مکالے دا انگلش نظام تعلیم ہے، ہر چیز ایہدے تے بنیاد کردی ہے اور ایہہ انشاءاللہ ختم ہوئے گا۔ دوجی گل ہے کہ حل ہے کہ بھگ جائیے۔ ہاں جی، جیہڑے پڑھے لکھے بندے نیں اوہ تے بھج جان گے، آئیلٹس کر کے، یہ وہ۔ 1 کروڑ بندہ بھج جائے گا، 2 کروڑ بندہ بھج جائے گا، ودھ توں ودھ۔ 2 کروڑ حد اے، 2 کروڑ نہیں جا سکدا، لیکن 26 کروڑ تے نہیں نا بھج سکدے۔ لہٰذا گل ایہہ وے، بدلنا ہی پینا ہے۔ فیر گل اوہ پہلے والی ہے، ایہہ بدلنا ہی پینا ہے اور بول کے بدلیا جانا۔ کئی بندے جیہڑے نا بڑے منفی کمنٹ کردے نیں، تے حضرت علی نے فرمایا ہے کہ جاہلاں دی گل تے صبر کرنا عقل دی زکوٰۃ ہے۔ کئی واری اوہناں دا جواب دئی دا، کئی واری درگزر کر دئی دا۔ تہاڈا کمنٹ اچھا ہے لیکن ناامیدی والا ہے۔ ناامید نہیں ہونا، ایہہ نظام انشاءاللہ بدلے گا، اسی بدلاں گے، 26 کروڑ لوک بدلاں گے۔ سارے نس نہیں سکدے، نسنا کوئی حل وی نہیں۔ تے اسی جیہڑے باہر آئے آں پاکستانی، ساڈی ذمہ داری ہے، کیونکہ ایتھے سانوں آزادی ہے بولن دی۔ اسی بول کے تہانوں شعور دیاں گے، حصہ پاواں گے اپنا، قوم وی ساڈے نال رلے گی، فیر انشاءاللہ اسی بدل لاں گے۔ نسیا نہیں جے جانا، 26 کروڑ بندے نوں کسے نے وی نہیں جگہ دینی، اپنے ملک نوں ہی ٹھیک کرنا پینا۔